بیٹھے ہو؟ جی ہاں، بیٹھے ہیں۔ حیدر، کوئی گل کرنی ہے تہاڈے نال میں۔ جی، حکم کرو، حاضر۔ 20,000 روپے دی ضرورت ہے ارجنٹ مینوں۔ 20,000 روپیہ؟ کڈا منہ بھر کے آکھیا نے، 20,000 روپیہ۔ اتنے پیسے تاں میں کینی منگے۔ البتہ میں لکھ منگاں موں یا کروڑ منگاں موں، مڑ تاں آکھو کروڑ روپیہ۔ تیتھوں تاں مینوں لکھاں کروڑاں پیارے کوئی نہیں ہے نو، لیکن جی او جے میرے ہے اگاں نوکری میری ہے، کجھ حساب ویکھنا پوندا ہے نا مڑ۔ نوکری تیری نوں کی ہے؟ اللہ دی خیر تے ہے، تینوں بینک بھرے پین، الی لگدی پئی پیسیاں نوں۔ ہلا کرنا کی ہے 20 نوں؟ ضرورت ہے مینوں۔ ضرورت کو پتہ وی تاں لگے او نا۔ ماموں ہوراں میرے کولوں منگے ہن، انہاں نوں کوئی ضرورت آئی، انہاں مینوں فون کیتا آئی، تے میں ادھر ہی جاؤں آ۔ نادیہ، میں دس، ماموں میرے کول ڈائریکٹ منگ لوے آ، مڑ تینوں اس کیوں آکھیا، سفارش کیتی؟ اچھا، ماموں میرا ہے یا تہاڈا؟ ماموں تاں تہاڈا ہے تے میرے نال وی وگڑی ہوئی تے کائنی مامے دی۔ وگڑی ہوئی تاں کوئی نہیں، لیکن نہیں انہاں تہانوں آکھیا، مینوں انہاں آکھ چھڈیا۔ البتہ اے وی تاں ہو سکدا ہے بھئی جھک گئے ہوسن۔ جھک گئے ہوسن تہاڈے کولوں۔ چلو تے لے لا، 20,000 دا تاں مسئلہ کوئی نہیں۔ تے ہن اگاں مامے ول جانے؟ ہاں، مامے ول جانا ہے۔ میں وی کم تے نکلوں ہاں، ٹائم میرا وی ہویا کھلا، مڑ رلے چلیے۔ نہیں، میں تھوڑی دیر ٹھہر کے جانا ہے تے مینوں پیسے پھدائی جاوے آ۔ میں مڑ آپ انہاں نوں جا کے دے آساں، کیونکہ تھوڑا جیہا کم ہے گھر دا جیہڑا میں کم مکا لا نادیہ، گل سن، میں پیسے اتھوں ATM مارنا، رلے جانے آں تے ماموں دے گھر لیساں گے۔ میں آکھ کیوں چھڈیا حیدر بھئی ہالے میں نہیں جانا، ایڈی ڈاڈھی دھپ ہے، میں پچھلے ٹائم جانا ہے۔ تساں راتی 8 وجے آنا ہے۔ نالے ویسے وی کم تے جانا ضروری ہے یا ماموں ول جانا ضروری ہے؟ ماموں ول تے میں آپ وی جا سکدی ہاں۔ چلو کوئی نہیں، تیری مرضی دی گل ہے۔ ٹھیک ہے، میں والٹ وغیرہ چا لواں تے میں نکلے جانا کم تے۔ پہلے مڑ میں پیسے کڈھوائینا تے میں دے کے تے تاں جاساں گیا۔ اچھا ٹھیک ہے، جاؤ۔ میں جاندا نال، تیرا میں اچار پانا ہے نال لے جا کے کسے نہ کھاتے دا۔ ویکھ نوکریاں سناون لگ گیا۔ نوکری، اتنے تے تینوں آمدے ہن، ہور تینوں اللہ توں کی چاہیدا ہے؟ شکر کرن دی بجائے بندے پتہ نہیں ناشکرے کیوں ہوئے رہندے۔ تے نالے ویسے وی مامے دا تاں بہانہ ہی ہے۔ میں تاں اچھا نادیہ۔ ہاں جی۔ 20,000 چوں اگر کوئی گھٹ ہو جاون تاں؟ نہیں، انہاں نوں 20,000 دی ضرورت ہے، تسی 20,000 ہی لے آؤ۔ ہلا چلو ٹھیک ہے۔ ہاں۔ گھٹ ہو جاون۔ گھٹ کیوں ہوون؟ میرے مائی کپڑے لینے ہن۔ ویسے وی اس دے رشتہ داراں دی شادی ہے تے میں چاہندی ہاں بھئی او سوہنا بن ٹھن کے جاوے۔ اتھے نا لوگ ویکھن تے لوگ پچھن کہ امن شیر جتی کتنے دی لئی، کپڑے کتنے دے لے نی، بہوں سوہنا لگدا ودا ہے یار۔ 20,000 وچ اوندے کپڑے جتیاں تے واچ شاچ آنی ہے۔ آیا وڈا، جاندی آں، اونوں مل آندی آں، ایندے آندیاں تیکر مڑ جیہڑا پیسے وی اونوں پھدا لیساں شامی۔ ہائے اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے؟ میں ٹھیک ہاں، توں سنا؟ میں تاں ٹھیک ٹھاک ہاں۔ تے مینوں ایہہ دسو بھئی ایہہ ہر واری اتھے ہی جناب ہوری ڈیرا لا کے بیٹھے ہوندے نے؟ ایہہ تینوں نہیں پتا، اتھے جیہڑا ہے نا، سپیشل لسٹ ہے جگہ ہے۔ عاشقاں دی ملاقات دا جیہڑا ہے نا پوائنٹ، ایہہ گنیا جاندا ہے۔ تینوں پتا، ادوں وی مکئی ہے، ادوں وی مکئی ہے، ادوں وی مکئی ہے۔ ایہہ خالی جگہ ہے تے مڑ اتھے چھاں ہے۔ یقین کر۔ جدوں اتھوں نکلنا نا سپ، ادوں عاشقاں نوں سوڑ وی لگ جانی ہے۔ سب توں وڈا تاں سپ میں آں جیہڑا ڈنگی ودا حیدر نوں۔ کی مطلب تیرا؟ کی مطلب؟ ہاں، ویسے وی ڈنگونی ہے۔ تے ہور کی ہے؟ کس ٹائم دے بیٹھے ہوئے اتھے؟ مینوں ادھا گھنٹہ ہو گیا۔ جے ہور 2 وی گھنٹے مینوں بہنا پوندا تیرے مگر، تے کوئی مسئلہ؟ بہہ جاواں میں۔ اسے گل دا تاں مینوں غرور ہے کہ میری دوستی یا یاری تیرے نال ہے۔ تے مینوں وی تیرے نال کم بہوں ضروری آ جی۔ تے تہانوں دسیا وی آ جی۔ جی، کم دا پتہ لگ گیا ہے تے تہاڈے کم دا حل وی میں کڈھ لیا۔ شادی تے سر تے ایں چڑھی آندی ہے۔ 11 تے 12 تاریخ ہے، اج کی ڈیٹ ہو گئی ہے؟ اج 3 تاریخ ہے۔ 3 تاریخ ہے نا؟ تے مڑ کپڑے درزی مینوں کوئی نہیں دینے مڑ سی کے؟ ایمرجنسی سوا لیساں، کوئی مسئلہ ہی نہیں۔ باقی ایہہ ہے کہ شام تک جناب ہوراں دا کم ہو جاسی۔ ہلا۔ میں آرڈر دے چھڈیا ہے پیسیاں دا۔ گھر والے نوں؟ پچھیا کوئی نہیں سو کتے دیونے؟ نہیں، پچھیا ای سوں بھئی اتنے پیسیاں نوں کی کروں اے؟ نہ تھوڑے نہ باہلے، پورا 20,000۔ میں وی اگوں داء مار دتا ہے۔ میں آکھیا مامے نوں کوئی ضرورت آ۔ ہن میں تیرا ماما؟ توں میرا ماما نوں تروٹیا، جیون دی گل کیتی اے۔ اچھا، شکر ہے۔ اونج وی اکثر ہی عاشق جیہڑے ہوندے نا، او بعد وچ معشوقاں دے بالاں دے مامے بندے نا۔ میں آکھیا توں ٹائم نال مینوں ماما بنائی کھلوتی ہے۔ شرم تے نہیں آندی پئی تینوں اے گل کرن لگے؟ اصل تاں ماموں نوں اسی بنائی ودے آں حیدر نوں دوویں۔ تمیز کرو، ٹھیک ہے، میں تیرے نال پیار کردی ہاں، پر او وی میرا گھر والا ہے۔ بہرحال اے ہے کہ بچیاں بچیاں والی گل جیہڑی ہے نا، ہالے سائیڈ تے رکھ۔ ماموں بنائی ودے آں۔ سدیونے اوندے ہی ہیں نو، بھاویں جو مرضی ہو جاوے۔ سمجھ آئی نا؟ تے پیسے جیہڑے نا، شامی تینوں مل جاسن۔ تے میں اگر جانا مامے ال، چکری اودوں ماری جاواں۔ کیہڑے مامے ال؟ مامے جیون ال۔ اس کالے کلموہے کول کی کرن جاؤں ہے توں؟ او سڑی ہوئی بھٹھی جیہڑی ہے، ہیں؟ اوئے حال اوئے، تینوں میں آکھیا ہے بھئی گھر والے کول پیسے میں اسے دے داء تے منگے آ نو۔ ہن کی مامے نوں دسن جاؤں؟ مامے نوں کی دسن جاؤں؟ ماما میرا بیٹو تھوڑا ہے شودا۔ ایمان نال اونج 500، 1000 دے چھڈیں تاں اس وی چپ کر کے آکھنا، ٹھیک ہے، میرا پتر نہیں موں دسیندا حیدر نوں۔ آکھ چھڈساں بھئی میں اینوں دے گئی ہے۔ تے اونج حیدر ادوں چا پچھی مامے کول تے مڑ او کی جواب دیسی؟ اس گل دا میں آپے جواب دے لیساں، توں ذمہ وار کوئی نوں۔ کسے سہیلی دا ناں لے لے، میں ڈائریکٹ مامے دا ناں دھر دتے، خیر آئی او؟ بس اوندے چ وی کوئی وجہ ہا۔ ٹھیک ہے، میں جاندی ہاں مڑ، ہیں۔ جی جاؤ جی، اسی تہاڈی کن ویندے پئے ہاں۔ تے باقی جیہڑا ہے نا، شام نوں میرے گھر دے کول آویں نا، تے تینوں میں پیسے دیساں۔ 20,000 نال سر جاسی؟ میری جان وی حاضر ہے بھائی، جتھے آکھے۔ 20,000 نال سر جاسی؟ چل جاسی جی۔ تے باقی اے ہے بھئی آہنا نوں پیا، میری جان وی حاضر ہے۔ جے اگر کدی مینوں تیری جان دی ضرورت پوے، تے کی اپنی جان مینوں دیسیں؟ مرضی والی ہے۔ میں مڑ تے توں پیاری کرنی ہے کاشا۔ توں پیاں نہیں نے گھر دے مگر آ۔ توں آکھے نا دریا دی ادھی دے وچ وی آ، تے میں اتھے وی آ جاساں گیا۔ رولا ہی کوئی۔ صدقے جاواں۔ چل ٹھیک ہے، اللہ حافظ۔ تینوں پچھوں وسکی رکھدا۔ آج تاں نادیہ جاندی پئی ٹائم شیر کول اٹھی ہے۔ تے ہے حیدر دی سوانی۔ او لکھ لعنت اے حیدر دا۔ ایں چھڑوا گئی واگ دتی سی بھئی آ ویکھ لا، پھردی ٹردی ودی نے، کوئی کسے دا ڈر نہیں۔ اج میں اس کتے نال نبیڑ لینا، پر ایہو کم تے لگو ہوئے بھئی سر سوانی ٹور چڑھنا، تے میں کھاوے بھی ہوے۔ اج مینوں اک واری اس کول جاون دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے میری دھی؟ ٹھیک ٹھاک ماموں، تسی سناؤ؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ تے کیویں اج دھپ وچ دل کڈھے میں؟ کیوں؟ ماموں ہور آون، ہور توں تاں اس لے کدی نہ آؤ، اج توں تاں نہیں، میں بہوں دھپ پٹیندی۔ ہاں ماموں، گل اک کرنی آہی، گل بہوں ضروری آہی۔ تے نالے ویسے وی تسی تاں خیر نال آئے کوئی نہیں۔ اچھا۔ میں اداس وی ہوئی ودی آں، میں آکھیا میں آپ ہی جاندی آں، نالے ماموں نال گل کر آندی آں، تے نالے ماموں نوں مل آندی آں۔ اچھا، ایڈی کیڑی ضروری گل آہی جیڑی ایڈی دھپ وچ میری دھی، ایڈی گرمی چ آئی؟ ضروری آ گل او، میرے واسطے تاں ضروری آ۔ اچھا، پہلوں مینوں گل دس۔ بندہ کسے دے بوہے تے آوے نا ماموں، اچھا۔ تے اوندے کول پانی شانی پچھ لویندا ہے، کوئی چاہ، کوئی بوتل، کوئی روٹی ٹکر۔ میرے پت، جلے ایں گھر جیسا ہے نا، تینوں پتہ میں باہر بیٹھا ٹاہلیاں ہیٹھ، ایتھے پانی میرے کول کوئی نہیں پیا۔ گھر جیسا ہے، میں دھی نوں بوتل ہی منگا دیساں، روٹی کھوائیساں، پانی پیویساں، جو توں آکھیا میں اوہ کجھ کریساں۔ نہیں، اتنا ٹائم تاں میں خیر کوئی نہیں رکنا۔ اچھا۔ کیونکہ حیدر بھوانے گیا ہویا، مڑ اس آ کے کم تے جانا ہے۔ اچھا، میں مڑ بوتل لئی آواں۔ نہیں، نہیں، ہن ماموں کوئی نہیں لوڑ، میری گل سنو۔ مل تاں تھانوں میں اوہ جا لیا ہے۔ اچھا۔ تے گل جیڑی ہے نا، او ایہہ ہے کہ میری نا اک سہیلی نوں نا پیسیاں دی سخت ضرورت ہے، اوندی آہی ماں دی طبیعت خراب، اس اپنی ماں نوں لے کے جانا فیصل آباد۔ پت، میرے کول تے پیسہ ہے کوئی۔ تہاڈے کولوں نہیں منگنا ای۔ اچھا، اچھا، ہاں۔ میں نا حیدر نوں جھوٹ بولیا ہے بھئی مینوں پیسے پھدا کے نا، تے تاں کم تے جاویں، کیونکہ مینوں ضرورت ہے، میں اپنی سہیلی نوں دینا ای 20,000، اونوں آکھیا میں۔ اچھا۔ حیدر نوں۔ تے او ماموں جی، تہاڈا نام میں لیا حیدر اگے، حیدر میرے کول پچھیا نا بھئی تینوں کی ضرورت ہے؟ تے میں اگوں اونوں آکھیا بھئی ماموں نوں لوڑ ہے کوئی ارجنٹ۔ توں نادیہ بڑی غلطی کیتی ہے۔ او انج، کیونکہ حیدر میرے تے یقین ہی اتنا کردا ہے، میں اس تے کیویں کوڑ مریساں، پر ہن توں دھی آئی بیٹھی۔ توں میرے واسطے نوں اتنا کر سکدا۔ کر سکساں، مگر اے ہے ہی میرا ابو، میں تہاڈا اس توں نام لیا ہے بھئی جیہڑا ہے ماموں نوں ضرورت ہے، بھئی سہیلی دی اگر میں ناں لواں امو نا، تے ہو سکدا او مینوں نہ دیوے آ پیسے۔ جدوں میں تہاڈا نام لیا نا بھئی ماموں ہوراں نوں ضرورت ہے، اس ٹائم انہاں آکھیا بھئی ٹھیک ہے۔ باقی میرے پترے، ٹھیک ہے، میں تہانوں آکھ چھوڑیساں بھئی میں 20,000 اس توں منگیا۔ باقی گل انج میرا پتر، جیہڑا مرد ہوندا نا، جیہڑا منگیا آپ ڈھی گیا مینوں۔ ہاں جی۔ باقی اے جیہڑا مرد کول چھپا کے کائی گل کرنی ہوندی نا، او ہوندا جھوٹ۔ تے جھوٹ میرا پتر ہک دن پھدی جاندا ہے، میں ایہہ گل کردا پیاں۔ تے جدوں پھدی گیا نا، اچھا، اودوں میں آپے گل کر لیساں۔ اچھا۔ لیکن فی الحال نا میں تہاڈا نام لیا ہے، میں اپنی سہیلی دا کوئی نہیں نام لیا، کیونکہ اونوں نا بیچاری نوں سخت ضرورت آ۔ اس اور اوپر سیٹ رائیاں ماریاں نے، اونوں کدیوں نہیں ملے۔ پتر حیدر اتنا اچھا چور ہے، توں آکھ چھڈیا میری سہیلی نوں ضرورت ہے، دے چھڈنا ہی۔ او مینوں سہیلیاں دی محفل توں منع کردا ہے ماموں جی، کیوں نہیں تہانوں سمجھ آندی پئی؟ ٹھیک ہو گیا۔ نالے او میری سہیلی نوں تاں ویسے ہی او چنگیا نہیں سمجھدا، پتہ نہیں اوندے نال اوندی کیہڑی دشمنی ہے۔ میرا پتر گل انج ہے، جس سہیلی نوں مرد اچھا نہ سمجھے نا، اونوں چھڈ دیو۔ اچھا، ہن میں مرد مگر اپنی سہیلیاں چھڈ دیواں؟ او میرا پتر، او مرد اچھا نہ میریاں بچپن دیاں سہیلیاں نوں۔ او ٹھیک ہے میرا پتر، میں تیرے مگر ہاں، توں جویں مینوں گل کیتی ہے، میں حیدر نوں آکھ چھوڑیساں بھئی میری دھی مینوں 10,000 آ 20,000 آ کے دے چھڈے۔ او ٹھیک ہے۔ ہاں جی، کیونکہ انہاں پچھنا تاں تہاڈے کولوں ہے، نالے تہاڈے نال انہاں گل وی کرنی ہے۔ بھئی ماموں جی، اگر تہانوں ضرورت ہے میرے کول منگ لو۔ میرے کول ڈائریکٹ منگ لو، تسی نادیہ نوں کیوں آکھیا، کیوں جکے ہو میرے کولوں؟ اچھا جی، اے اس گل میں کیتی نا، اگوں میں آپے جواب دے لیساں۔ ہاں جی۔ چلو ٹھیک ہے، میں جانی۔ بھائی میرا پتر، اج اک جا گھنٹہ دو، اج اک جا۔ ہاں، نہیں، او آون والا ہے، اس آکھنا پتہ نہیں کدے نکل گئی ہے۔ تے نالے ویسے وی اگے میں ایدوں آئی ہاں، وائیاں چ پمدی پمدی۔ ہن میں ایدوں اتوں ولا کے جاندی ہاں، میرے کولوں ایدوں نہیں جویندا۔ میرے پتر حیدر بہت اچھا چھور ہے، بہت ہی اچھا، مینوں بہت پسند ہے او۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں، تے او ناراض شراض نہ کیتا کر۔ اچھا ماموں، ٹھیک ہے، اللہ حافظ۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ اے چہری ہے، بس انج خوش دل جئی۔ تے ایں پتہ نہیں کی ہے اس دے دماغ وچ کہ ماموں دا ناں چلیا تے ماموں، چلو ٹھیک ہے، مڑ دھی ہوئی، میں تاں ہن آکھنا بھئی میں دے گئی اج۔ نادیہ، آ نادیہ، اورے باہر آ، گل سنو۔ نادیہ۔ کیہڑی نادیہ نوں پچھنا ہے؟ او نادیہ جی دے گھلے ہوئے، ادائی ہو گئی ہوئی ہے۔ کی مطلب، میں کدے گھلے ہوئے نادیہ؟ پونڈ لین، پونڈ لین، ہیں؟ لکھ لعنت تیری تمیز تے پھٹے، لعنت دی دمی تے شام تاں۔ کی خیر تائی وڈا تے دا مطلب اے تاں نہیں بھئی جس لے آیا لعنتاں دا اتھے گڑگا۔ او خدا تینوں چٹ کرے جناب کیوں؟ او میں تاں اتھوں لگیا تے میری تاں آندراں سڑ گئیاں تے آ میں شیر کول بیٹھی آئی رنگ اگلیاں منیندی۔ مڑ میں ایدوں کہے تے ایں ٹری جاندی ہے۔ آ ہن گل کیتی، اگاں توں ایہہ جو کوئی گل نہ کری میری سوانی دے بارے، میں بھل جاساں گیا۔ بہوں اللہ جاندا، بہوں چنگی ہے تیری رن، بہوں چنگی ہے۔ اوئے ہن تاں میں جاننا، ہن بیٹو بن گیا رن دا۔ خدا دا ناں، اک بھلیکھا لگیا ہوسی آ۔ اوئے ایویں تھیں دے وچ گل نہ الا چھڈیں، چنگی بھلی میری سوانی ہے، میرا گھر ہسدا بسدا نہ اجاڑ، خدا دا ناں۔ بہوں چنگی، اللہ جاندا، بہوں سوہنی وی چنگی ہے تے چنگی وی بڑی ہے تے توں وی بہوں سوہنا۔ جیڈا سوہنا ہے نا، ایڈا بے ایمان تے نمک پلیت تے بے غیرت ہو گیا۔ او تیرے نال میں کیہڑی کیتی ہے جیہڑا توں مینوں سنائیندا پیا؟ او جیہدی رن مزاراں دے وچ ودی ہے تے مرو تے بیٹھا لت رکھ کے ایں کر کے۔ پھٹے لعنت تیری۔ توں مینوں اے دس، جے گل ودی وی ہے تے میری رن، تیری تاں کوئی نہیں۔ کیوں تے ساڈیاں آندراں نہیں سڑنیاں؟ او ساڈیاں آندراں نہیں سڑنیاں، یا میرے نال رل کے من یا لکنا۔ جے من لکی تے میریاں تاں آندراں سڑدیاں۔ نہیں، چنگا توں صلہ دتی کھلا۔ ساؤنڈ سسٹم لا کے اتھے جناب سارے تھیں نوں توں سنائیندا پھلا۔ ہن انج کر، تیتھوں اے سوانی ہن نہیں ڈکیندی، سندا پیا؟ بے غیرت بن جا، تے یا او بوہے تے بیٹھا رہیا کر تے مرد اندر گتی رکھیا کر، ہور ہن تیتھوں کوئی نہیں کوئی گل بات۔ کجھ لحاظ کر جا۔ کجھ لحاظ، میں رکھ کے ہن تیرے بوہے تے مارنا، میں پتہ نہیں اگے کیویں بیٹھا ہوں۔ میں سارے رنگ کرتوت تے ویکھ کے آیا۔ اے سوانی تیرے چن چڑھیسی۔ او یار ملنگی، اللہ دا ناں، او کداں اواڑ گواڑ سہیلی کسے ول گئی ہوسی۔ ہن لویندا چا کریماں تے پاؤڈر تے فیشلاں کرا کے تے ٹور چھڈیندا، جیہڑا او بیٹھا ہوندا پینٹ والا، نہ اوہدا منہ ہے، نہ متھا ہے، نہ اونوں گھروں روٹی دیندی ہے۔ تے اس نال پتہ نہیں اس نال رنگ کیویں جانا ہے۔ میں مگروں لتھا جانا۔ میری لا آئی گا، آئی دیہاڑا ویکھ لا۔ شالا ٹھڈی وا نہ لگی جناب، توں تاں جمے تے رڑیاں کڈھ چھڑیاں نیں۔ اوئے ہن آہندا کی ہے یار او؟ اے سوانی ایڈے لچھن کڈھنے، سوانی تاں بارہاں باغاں دا طوطا۔ میں تاں اوہنوں آئی ڈٹھا، او تاں بڑی شریف، میں تاں امدم تاں میں تاں معلوم ہوندا بہوں شریف۔ توں میری گل سن، توں جا، او امدی ہے تے میں لکھ لعنت ایسو زندگی تے رن تیری، جے کدی میرے نال نکاح ہوندا اس تاں، تے میں جیہڑی او گتلی آئی او نپ کے تے ویہڑے دھریک چھڈنی آ۔ ایلا میں جاندا پیا، ڈیڑھ تیرے چ پوے پیڑ جناب چوں۔ اتھاں ہی بیٹھے ہی بجھ بجھ کے سڑنا ہی تے مرنا ہی۔ او احمد شیر دا رنگ کوئی پتہ نہیں۔ احمد شیر بس چا کر، ایہہ کجھ ہوندا ملنگی ہن۔ میں ہلکا ہویا بیٹھا، میں تاں گھروں دوئی دوار دا ٹکر ہی نہیں کھادا، اسے ورم توں میں تاں ڈھڈ چ ایڈے ہی ویندا توں ہن پیا تے دو دن توں ٹکر کو نہیں کھادا، ہلکی بلا۔ میں میرا چن کی ویکھنا، میں جو خواب ہی آئی پے آمدے۔ اللہ جا میرا۔ ہاں، بھائی حیدر دی رن اے تے بیٹھی احمد شیر نال۔ میرے سر چ اتنا پانی کوئی نہیں، میرے سر چ اتنا پانی کوئی نہیں کہ میں تیری نہ او پیسے چوں ہے، نہ کوئی اوہدی گل ہے، نہ بات ہے۔ ہیں؟ یا پھٹے منہ تیرا۔ اے آ جاندی نے، ایہدے کول پچھدا۔ پر میرے نال نہیں گئی تے آ مڑ پتہ نہیں کدے وگ گئی اے۔ اے کی آہندا؟ توں کدے گئی آ؟ توں اے مینوں دس کھانو۔ توں کدے گئی آ؟ کیہڑے لہجے چ میرے نال گل کردا پیا؟ او میں صحیح لہجے چ گل کردا پیا۔ میں 10 منٹ باہر کی گیا بھوانے تائیں۔ توں جناب گھر ہی چھڈ کے ماموں the number ملاویں نا، اوندے کولوں پچھ۔ اچھا۔ پچھ اوندے کولوں۔ میں ماموں ول گئی آں موں۔ کہ پاگل تاں نہیں ہو گیا؟ میں پاگل کوئی نہیں ہو گیا۔ جیہڑی گل کرنا چاہندی کیتی کھلی ہے۔ اچھا، میں تینوں پاگل کر کے کی کرنا؟ مینوں اے دسو، میں تینوں جاویں لگے کی آکھیا؟ تو مینوں جاویں لگے کی آکھیا؟ میں تینوں آکھیا بھئی میرے نال آ جا۔ میں پیسے لے آمنا۔ ہاں، تے مڑ ماموں دے نال رل کے جاساں، او آکھیا یا ہور کی آکھے؟ تے اگوں میں تینوں کی آکھیا؟ بھئی تو کم تے جانا ہے، کم ضروری ہے، ماما ضروری نہیں۔ ماما تاں او ہے جنوں میں مل کے آئی ہاں تے ہن میں آکھیا شامی آ کے پیسے پا لویں۔ چلو ٹھیک ہو گیا، پیسے کوئی نہیں نکلے۔ انج ہے بھئی او ATM جیہڑی ہے اس تے رش آ ڈھیر سارا، مینوں لیٹ ہوندی پئی آ۔ اے ATM card رکھ لا، آپ جا کے میں کڈھا لویں تے مامے نوں دے چھڈیں، مینوں لیٹ ہو جانی کم توں۔ اچھا ٹھیک ہے۔ تے گھرے موں ٹکی رہویں۔ مڑ میری کسے ہور دا نہ فون آیا کھلا ہووے۔ کی مطلب کسے ہور دا؟ کوئی کھول کے گل کر میرے نال، اے بجھارتاں نہ پا۔ اچھا ٹھیک ہے۔ آ جیہڑا آ کے جڑیا ہویا، ایسی کوئی پٹی پڑھائی ہے اس نوں۔ چلو، انج کردی ہاں۔ مامے نوں کی پتہ، مامے نوں تاں دا لا آئی ہاں۔ اے نا ATM دیندی آں احمد شیر نوں، تے اونوں دسدی آں کوڈ شوڈ وی، تے اونوں آہندی آں جا کے ATM مار کے نا 20,000 کڈھا لوے۔ مڑ کیہڑیاں ٹینشناں۔ شکر اے جیہڑا ATM دے گیا، جیویں آکھیا سو نا بھئی پیسے کوئی نہیں نکلے، تے مینوں تاں لگدا پیا بھئی اج احمد شیر وی گیا، اس وی آکھنا، نادیہ، تو جان بجھ کے مینوں پیسے نہیں دتے۔ چلو ٹھیک ہے، احمد شیر نوں کال کردی ہاں، اونوں آہنی آ کے ATM پھڑ لے جا، تے جا کے مار کے پیسے لے لویں۔ نہیں بھائی، میں تو گھروں ہلدا ہی نہیں ہے کری۔ مجھ سوون والی۔ ٹنگے نے جناب کی رزق کی گندا رکھے ہوئے ہیں۔ میں کرنا تینوں، ہاں، کال مڑ کرنا۔ کیندے نال فون پیا کرنا ہے؟ مجھ مریندی ایو مرے۔ مینوں تے کتے دی موت مرنا ہے، ہک سنگ اڑ گئی ہوئی نا۔ ایتھوں لگیا کیوں؟ میرے کول پچھ کے چ لگیا، مجھ مریندی تے نہیں۔ اوئے تاں مجھ جو تہاڈیاں او اگے وی اتھریاں نو۔ ہاں۔ تے کئی دیر کال کریندا پیا۔ تے توں ماما لگنا، بیلی آئی۔ ہاں، احمد شیر نال پکڑے ہو، تہاڈا کلاس فیلو ہے نا۔ احمد شیر ہو۔ احمد شیر کیہڑا؟ او میری گل سن، میں تاں ساجو نوں بے غیرت، ساجو قصائی نوں بے غیرت بنائی ودم، پر نہیں، بے غیرت حیدر ہی بہوں ڈھیر بن گیا۔ کی بکواس کریندا پیا؟ بکواس کی کیتی وداں، جیہڑی گل نہ ہی ہوندی آ، جو وی گل ویکھ لئی تاں ویکھ لئی، اکھیں نال ویکھی جیہڑے رنگ رنگلیاں۔ تیری بنائی منیندی پئی اے احمد شیر نال۔ او ہن پینٹ والا تاڑی ودی ہوئی۔ اگے کالے کپڑے والے نال تاں ہاسو الیکس، ہن پینٹ والے نال ہو گیا۔ لکھ دی لعنت ای۔ او جمدا مویو نہیں خنزیر آ۔ ہاں۔ او خنزیر آ، جمدا مریں شالا۔ او تیری کئی اپنی بہن ہونی جیہڑی احمد سے، او بھل گیا ہویا۔ او تو مگروں ویکھی ہے نا، ہاں۔ اگوں ویکھیا نا تے تیری اپنی سکی بہن ہووے آ۔ او گچل جہان دی آ۔ او گولے جان دیا۔ کر لا، کر لا۔ او توں نہیں، نہیں، کر لا، کر لا۔ بے غیرتے، ایویں اگے لڑدے نے، توں لڑدا۔ کتی جو مرساں چاٹ تے پریں اس تے چل جائی۔ معلوم ہوندا میں توں گھروں کھویندا رہنا، چاٹ مریسیں توں۔ میں بیڑا کیتا بے کنجرا کہ توں دساں، کل نوں لے کے پینٹ والا نکل جسیں تے مڑ کی کرے؟ خبردار، او نکی جئی آئی، میں اونوں اے گھر سانبھیا پالیا۔ نکی جئی وی 12 بستن آئی، نکی جئی 12 بستن آئی۔ ہر کوئی اپنی ماں طرح نہ سمجھی کر، بھئی جیویں او 12 بستن آئی نا۔ تے انجے ساریاں رلائیاں بے 12 بستن۔ اللہ جاندا، میں تاں اگلی دوار آیا، منہ مومنا تے روح کافر۔ میں تاں اگلی دوار ایڈی شریف لڑکی معلوم انج ہووے، بھئی بہوں پڑھی لکھی ہوئی، تے جے میں کولوں ڈٹھا ہے، تے میں آکھو، اوئے میرے اللہ تے میں مراں، ایڈی ران چلاک، شودا حیدر سوہنا، بے غیرت ضرور آئے، پر اوہدے وچ کجھ، اوہدا ایویں چٹا پھپھر اے۔ او ترٹ کے مرے او جناب وچوں، او جناب وچوں، اوئے ککھ نہ رہی۔ او توں کیوں ساڈے گھر آ کے فتور پیندا پیا ایں؟ اے اللہ دے حکم نال لگی رہسنے جے، جا او ستاں گستاناں توں ہیٹھ ہو، میں بھیڑی گل کیتی نے۔ او توں بہوں بھیڑی کیتی اے۔ میری گل سن، آئندہ واسطے میری بھنیج دے متعلق توں کوئی بکواس کیتا، میں او کرساں جیہڑی سانگریاں گوہ نال کیتی آئی۔ توں مینوں جاندا ہی نوں، میرے ناں جیون اے۔ تیرے ناں جیون اے؟ میرے ناں جیون اے۔ اس جیون نال تاں مر جاویں تاں کسری گل اے، جیہڑا جیون توں پگڑ بدھی ودا۔ او گل سنو، او گل سنو۔ ہاں۔ میں آؤں جیون۔ ہاں۔ جے مرنا اے تے میں تہاڈے گھر جا مرساں۔ آ ویکھ۔ جے میں تے توں اے بدلہ نہ لیا، جیہڑے گھر وچ توں مینوں بھنیج پون گیا۔ ہاں۔ مڑ میرے ناں اس بھنیج توں چوڑ، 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 چوڑ کے حیدری نوں وی مارنا اے، تینوں وی مارنا اے۔ دے لائیاں کریندی ودی ہوئی، روپیے لے آندی ہوئی، حیدری کھاندا اے، او جناب مچان مریندا اے، او اپنے ساری دوار احمد شیر نال عیش کٹیندی ودی، سیجاں منیندی۔ تے میرے نال ہتھ لو تے میں کھوکھا رنگ چ پر کھوکھا رنگ، پر دفع ہو جا۔ گل کیتی رکھ۔ میرے گھر آ کے پیار پچھے کنی گٹی تے آلے کٹ پئی۔ گل میں سچی کیتی تے الوت۔ حیدری نوں مارو آ۔ احمد شیر نوں مار جس اے کرتوت کیتی ودی۔ کیوں احمد شیر نوں مڑ تسی گھر سد لو، ایک ہور چکر کھاں۔ ہاں۔ کدی کوئی اپنے چ احمد شیر نوں دیکھاں۔ میں کی دیواں؟ ہاں؟ میں کی دیواں؟ میں تاں آپ اجے تے کوارا تے رنڈوڑ ودا، میں کہیں دیواں؟ تے تینوں کسے کتی کائی نوں دیونی۔ چل۔ اگاں، اگاں، بہدارا پر شبال گئی اے۔ ہاں، سانوں وی لکھاں لائیاں نی۔ او مجھ دے کولوں لگے نا شالا تے مجھ ماری تھی تھائیں پیار اے۔ ایدو کنجر لگیا نا مجھ دے کولوں، تے بجو سا منکا، تے حال حال پویا تے انج سمجھیا بازار دا کتا مر گیا۔ ٹھیک اے، ٹھیک اے، فٹ اے۔ کدے جاؤں؟ بھلا ادھر جاؤں؟ ادھر نہ جا، میرا پہلے کم کر۔ او نادیہ نہیں، نادیہ۔ ہاں۔ اوندا کوئی پتہ کر، گھر ودی اے کہ نہیں؟ دوویں ودے نا؟ ہاں۔ گل سن، کیویں دا لا کے نا، تے صرف ہک نادیہ نوں، اونوں کیویں ہوراں گل۔ ہاں۔ او تے میں بہہ کے گل کرنی۔ آ نا، میں تینوں نا پیسے وی دیساں۔ 500 روپیہ پورا تینوں دیساں۔ جا، ٹھیک اے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ہاں، ہور کسے نوں پتہ نہ لگے تے شک نہ ہووے۔ ہاں، تیرا کیہڑا کسے نوں شک ہونا اے؟ جا۔ نہیں، نہیں، ادے نہیں جاونا، ایں جا۔ اونوں جا کے پتہ کر، اونوں گھل۔ بھئی میں کھلوتا انتظار کردا پیاں۔ بھاویں تے جا کے اوندے گھر والے نوں گھل چھڈے، بھئی توں جا گل سنیا احمد شیر دی۔ اور اڑی ہو جاوی شالا۔ سمجھ تاں گیا گل، پیاں دا دوویں ودے ہوئے نو۔ مکھاں ہک جیہڑی اے نا، اونوں گھل نادیہ نوں۔ آ جاندی اے کدے۔ احمد شیر نوں فون کردی ہاں، اوندے کولوں پچھدی ہاں بھئی کی او خوش تاں ہے نا، نالے اے پچھدی ہاں بھئی اپنیاں چیزاں لے لئیاں سو یا کوئی نہیں سو لئیاں۔ چا وی لاؤ فون۔ ہیلو۔ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، خوش ہیں ہن؟ حد توں زیادہ خوش ہاں۔ تے اے دسو بھئی اپنیاں چیزاں وغیرہ لے لئیاں نی شادی واسطے؟ ہاں، او نا، جتی، کپڑے، ہر چیز لے لئی اے نا۔ تے ہن درزی کول جا کے تے سوٹ سوا لیاونا بس۔ ویسے نا، گھر والے نوں میں بگا کاں ہی بنایا ہویا اے۔ گل سن، او تاں بگا کاں بنیا تے پتہ ای سوٹ میں کیہڑا لیا؟ بوسکی دا لیا تے اُتے 6000 دی کڑھائی ہوندی نکلنی۔ 6000 وی دے لیساں، ہور کجھ؟ امن شیر، میری گل سن، جتھے مینوں توں ہے نا، اوتھے مینوں دنیا دی کوئی چیز نہیں۔ سمجھ آئی نا؟ تے تیرے واسطے۔ ہاں، او تے مینوں پتہ ہے۔ باقی ایہہ ہے کہ پریشان نہ ہویا کر، میرا سب کجھ تیرا ہی ہے یار۔ کی ہو گیا؟ ایہہ 20,000 جیہڑا توں دتا ہے نا، میں بڑے اوکھے ٹائم تے۔ ویسے آپس دی گل ہے، 20,000 دا بڑا رولا پاؤنا آہی، شکر ہے بچ گئے آں۔ ہالے تیکر حیدر کوئی نہیں گیا مامے ول۔ میں تینوں اک گل دسنی آ۔ کیہڑی گل؟ میں 20 دی بجائے 30,000 ATM مار لیا۔ 30,000؟ اچھا ٹھیک ہے، میں تینوں کردی ہاں کال۔ اللہ حافظ۔ کال کی کرنی ہے؟ توں ہن توڑ ہی جا ایہدے کول۔ کی مطلب توڑ ہی جا ایہدے کول؟ صحیح نادیہ مینوں وسا کے ماریا ای، ہیں؟ کی وسا کے مارے؟ میری سہیلی۔ ساریاں سن لئیاں نو۔ سہیلی، ایڈی تیری سہیلی۔ ایہہ اوہا سہیلی ہے نا، جیہدے نال اس دن تینوں ملنگی ویکھیا ہی بیٹھے ہویاں۔ ملنگی اس دن مینوں ایہہ گل دسن آیا، جیہڑا توں مینوں پیا آہندی نا، میں کی آہندا پیا ای۔ اک ملنگی نہیں، پتہ نہیں کتنے لوگاں مینوں ایہہ گل کیتی ہے۔ اچھا، پتہ تاں تینوں لگ گیا ہے۔ میں تاں تینوں دسو ہی آموں تے شکر ہے تینوں آپے ہی پتہ لگ گیا ہے۔ مینوں دسنا نہیں پیا۔ ہور کجھ؟ بس، ہور توں کی کرنا؟ ہن کرنا تے میں ہی ہے۔ میں کی کرنا؟ میں تینوں آزاد کرنا۔ بس آزادی تینوں دے چھڑنی ہے۔ توں جا، توں اسے کول وس، توں اسے کول خوش رہو۔ میرے کول تیرا کی ہے؟ کجھ وی نہیں۔ میں تاں بس تیرے ناز نخرے، تینوں پیار کردا، اس وجہ توں میں اکھیں نوٹی رکھیاں، لیکن ہن توں ہر حد کراس کر گئی ہے۔ توں میرے اعتبار دیاں میں نا دھجیاں اڈا دتیاں۔ تے ہور تے ہور توں مامے دے ناں تے جھوٹ بول کے میرے کول پیسے لئے تے احمد شیر نوں توں دتے۔ پتہ ہے میں تینوں کیش کیوں نہ دتا؟ میں تینوں ATM اسے وجہ توں دتا ہا۔ اور اس ATM دے وچوں 20,000 دی بجائے 30,000 روپیہ احمد شیر دے اکاؤنٹ تے ٹرانسفر ہویا۔ مینوں اوتھوں وی پتہ چل گیا۔ حیدر۔ چلو شکر ہے، تینوں پتہ لگ گیا کہ میں احمد شیر نوں پیار کردی ہاں، تے میں کردی ہاں اوہدے نال پیار، تے میں اسے دے نال رہنا چاہندی ہاں، سمجھ آئی؟ میں تیری مزید بکواس سننی وی کوئی نہیں۔ میں نادیہ تینوں طلاق دتی، میں تینوں طلاق دتی تے توں دفع ہو جا، میرے اکھیں کوں دور ہو جا، تے اج توں بعد احمد شیر کول ہی رہو۔ توں جا۔ گڈ۔ حیدر، توں بالکل صحیح کیتا، کیونکہ ایہو جہی عورت دی واقعی ایہو جہے مرد کول جگہ نہیں ہوندی۔ ایہو جہی عورت دی اک اوباش نوجواناں نال جگہ ہونی چاہیدی ہے کہ جس طریقے اس طرح کلام کردی پئی ہے۔ اور حیدر، میرا مکالا کر کے نا مینوں کھوتے تے چڑھا۔ نہیں۔ اور ماموں، دنیا نوں وکھا کہ آ اوہدا ماموں ہے، کیونکہ میں ول گل توں ٹکریا نوں، نہیں تے میں تینوں 20,000 دا جھوٹ مارنا آہی کہ 20,000 مینوں دے گئی ہے۔ میں خود تینوں آہدا پیاں، میرا مکالا کر کے مینوں کھوتے تے چڑھا تے دنیا نوں دس، اے نادیہ دا ماموں ہے۔ کیونکہ تیرے ورگی عورت میری بنی نہیں ہو سکدی۔ ایہہ سوچیں وی نہ۔ میری گل سنو نا۔ اک منٹ حیدر، اج توں بعد توں میرے واسطے مر گئی، میں ماموں۔ گل اوہدی تے میری ہے۔ چپ! توں میرے واسطے مر گئی ہے تے میں تیری واسطے مر گیا۔ جدے منہ لگی، ادے ہی جاونا ای۔ میرے گھر آل لت رکھسیں تے میں تیری او لت بھن چھوڑیساں۔ ہو جا خوش، تیری آزادی مبارک ہووے۔ مینوں پہلے ہی پتا، عورت جدوں نکاح کردی ہے نا، اوہدا سب توں قریبی رشتہ اوہدا گھر والا ہی ہوندا ہے۔ تے جیہڑی عورت گھر والے نوں ڈنگ سکدی ہے، ماما اوہدے واسطے کی چیز ہے؟ مامے نوں توں دا لا ہی سکدی ہے۔ بڑی کھاگ لگی کھلوتی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نادیہ، توں ایتھے؟ کیوں، میں نہیں آ سکدی؟ نہیں۔ میں اوہ نادیہ ہی ہاں یا اج کوئی ہور ہاں؟ نادیہ تاں اوہ ہے، پر اگے اوراں پراں ملدے ہاسے تے توں توڑ ہی چلی آئی ہے۔ کی خیر تے ہے نا سب؟ احمد شیر، حیدر نوں تیرے میرے تعلق دے بارے چ پتہ لگ گیا، تے اس مینوں طلاق دے دتی ہے۔ کی؟ طلاق دے چھڈی سو؟ ہاں، طلاق دے دتی سو۔ اوئے ہوئے، کیڈا بھیڑا کیتا حیدر یار، میں مینوں تاں سن کے بڑا دکھ لگدا پیا نادیہ۔ اچھا۔ بڑا افسوس ہوندا پیا اے سن کے۔ نہ اس طلاق دینی۔ چلو، انسان کول غلطی ہوندی رہندی ہے، انسان لین توں لہہ جاندا ہے، خطا دا پتلا ہے۔ چلو، تیرے کول غلطی ہوندی پئی آ تاں کی ہے، مڑ کوئی اک ادھا چانس تاں بندہ دیندا ہے نا۔ لیکن اس مینوں کوئی چانس نہیں دتا۔ اس مینوں ایہو ہی گل کیتی ہے بھئی جیہنوں لک چھپ کے لئی ودی ہے نا، اوندے نال ہن سرعام جا کے رہو۔ میرے ولوں توں آزاد ہے۔ سرعام اوندے کول رہو؟ ہاں، احمد شیر۔ کی مطلب ہے؟ کی مطلب دا کی مطلب ہویا؟ مینوں اس طلاق دے چھڈی تے طلاق تیری وجہ توں ہوئی ہے۔ میرا ہسدا وسدا گھر تیری وجہ توں اجڑیا۔ چلو ٹھیک ہے، میں تیرے نال پیار کردی ہاں، توں میرے نال پیار کردا ہے، میری وی اتنی غلطی ہے جتنی کہ تیری ہے۔ فرق تیرے میرے چ صرف ایہہ آ، توں شادی شدہ کوئی نہ ہے تے میں شادی شدہ ہاں، مینوں سوچنا چاہیدا۔ چلو شکر ہے، اس فرق دا تینوں پتہ ہے نا کہ میں شادی شدہ نہیں ہاں، کوارا۔ کوارے تے شادی شدہ دے وچ زمین آسمان دا فرق ہے، سمجھ آئی ہے نا؟ تے ہن جیہڑی توں گل کردی پئی ہے نا کہ میں تیری وجہ توں مینوں طلاق ہوئی ہے، تے جناب میں تہانوں کوئی نہ آکھیا تسی طلاق لوو، اپنے آپ نوں کنٹرول کر لیو۔ احمد شیر، تاڑی دو ہتھاں نال وجدی ہے، خالی اک ہتھ کجھ وی نہیں کر سکدا۔ آ ویکھ نادیہ، مینوں ایہہ تاڑیاں شاڑیاں تے ایہہ کہاوتاں تے ایہہ جیہڑے نا محاورے، ایہہ مینوں سناون دی ضرورت نہیں ہے۔ سن میری گل، میں تیرے نال تعلق رکھیا ہویا، اس واسطے نہ رکھیا ہویا بھئی میں تیرے نال کوئی شادی کرنی، کیونکہ توں شادی شدہ ہے۔ میں تعلق تیرے نال اس وجہ توں رکھیا ہویا، اک تاں عیش و عیاش زندگی میری گزرسی، تے دوآ موجاں ہی موجاں، نہ کسے نوں شک تے نہ کسے نوں رولا۔ پر توں تاں سارے جہان دے وچ او نشام و راب بنا دتا۔ ہن گھر آلے تیرے نوں کیویں پتہ لگا؟ مینوں تے ایہہ وی نہیں پتہ کیویں اوہنوں پتہ لگ گیا۔ میرے گھر آلے نوں لوگاں دسیا ہے۔ چلو، لوگاں ہی دسیا ہے نا، تے انہاں لوگاں نوں میں تے نہیں نہ ڈک سکدا۔ لوگاں دا کم ہوندا گلاں کرنا۔ ہن طلاق لے کے توں میرے تے احمد شیر، میں تیرے کول ہی آنا ہی، ہور میں کیندے کول جانا ہے؟ یاد کر احمد شیر۔ سب توں وڈا نا۔ توں مینوں کی آکھیا؟ کی آکھیا؟ کہ میں تیری خاطر جان وی دے سکدا، تینوں میری جان دی وی ضرورت ہووے تے میں حاضر ہاں۔ بالکل صحیح گل کردی پئی۔ تے مڑ اج لا مینوں گلے۔ پر او جان یا او قربانی تینوں چاہیدی ہوندی نا تیرے بوہے تے، تیرے گھر آلے دے کول، اوندے نکاح ہے، تے میں ضرور دیواں۔ مینوں اس ٹائم اس قربانی دی کوئی ضرورت نہیں ہے، سمجھ آئی ہے نا؟ تے رہ گئی گل شادی دی، تے میں کدی سوچ ہی نہیں سکدا کہ اک شادی شدہ طلاق یافتہ نال میں شادی کرساں گیا۔ طلاق یافتہ؟ ہاں، توں طلاق یافتہ ہے۔ مینوں توں ہن طلاق یافتہ آہندا پیا ہے؟ جی ہاں۔ جتنی دیر میں اس بوہے تے آموں، توں مینوں کھاندا وی رہیا، پیندا وی رہیا، نوچدا وی رہیا۔ تے ہن جدوں تیری وجہ توں مینوں طلاق ہوئی ہے، تے توں مینوں ایہہ طلاق یافتہ دا ویکھ نادیہ، میری گل عہدہ دے کے تے میرے توں جان پیا چھڑواندا ہے۔ تلخ حقیقت ہے کہ توں اوندے نال نکاح کر کے، اوندی ہو کے، اوندی زندگی چ آ کے تے مینوں عیاشی کریندی رہی ہے۔ کی پتہ جھٹ تائیں میری زندگی وچ آ کے میرے نال نکاح کر کے کسے تریے نوں عیاشی کریسیں۔ اس واسطے تیرا سٹیٹس، تیرا معیار ہی گر چکا ہے تے میں گری ہوئی عورت نال کدی وی نکاح نہیں کردا۔ احمد شیر! توں واقعی صحیح آکھیا احمد شیر، میں واقعی کسے دے قابل نہیں۔ ایہہ میری اپنی غلطی ہے۔ میرا عقل نکلیا تے شادی شدہ ہون دے باوجود تیرے نال سیٹنگ بنا لئی۔ میرے ورگیاں عورتاں نال نا ہونا ہی انج چاہیدا، جیہڑیاں اپنے گھراں آلیاں نوں دھوکا دے کے تے باہرلیاں درندیاں تے اعتبار کر کے تے انہاں دیاں ہو جاندیاں نیں۔ لیکن جدوں انہاں نوں طلاقاں ہو جاون یا انہاں نال کوئی ابی نبی بن جاوے گھر آلیاں دی وجہ نال یا انہاں دی اپنی وجہ نال، تے اودوں مرد انجے ہی چھوڑ دین جویں توں مینوں چھوڑیا ہے۔ تے واقعی میں واقعی طلاق یافتہ، تے طلاق یافتہ نوں کوئی وی نہیں اپناندا ہوندا۔ 100 وچوں کوئی 10% لوگ ہن جیہڑے آہندے ٹھیک ہے، جیہڑے اچھے وی ہوندے نیں، لیکن میرے ورگی عورت دا ہن جینا وی نہیں بندا۔ تے ہن کسے تے بھروسہ کرنا وی نہیں بندا۔ میں اپنے مامے نال تعلق مکا چھڈیا تیری وجہ توں۔ گھر والے مینوں طلاق دے چھوڑی تیری وجہ توں۔ مامے مینوں اپنے بوہے توں روک چھڈیا تیری وجہ توں۔ کون بچیا میرا؟ کوئی وی نہیں بچیا۔ میرے ورگیاں نال انج ہی ہونا چاہیدا جیویں اج توں کیتا ہے۔ جدوں توں تعلق بنایا، اودوں تاں توں مینوں بڑے دعوے کریندا ہے میرے نال، تے اودوں توں بڑیاں گلاں کریندا ہے، لیکن نہیں، توں اپنی فلم وچ ہے تے میں اندھی تیرے تے بھروسہ کر بیٹھی، پر توں میرے بھروسے دا ناجائز فائدہ اٹھایا تے اج میرا بھروسہ توڑ دتا۔